اور میں تواڈے سامنے اگے بھی کئی بار عرض کر سکا مگر نویں بندے بھی ہوندے دین تسی وہنے ہیں اللہ تعالیٰ نے سجدہ جیسی شاید سب تو زیادہ آج یہ بندہ سر زمین تے رکھ دے یہ بھی قبول کر لیا برداشت کر لیا کہ اگر پوجا دی بجائے صرف ادب آداب دے طور کو کرے سلام کرے تے پہلی امتاں جنوں جائز رکھیا آدم علیہ السلام نو فرشتیاں نے کیتا یوسف علیہ السلام نو بھراواں نے کیتا کسے بڑ فریب دی لوڑ نہیں سجدہ کیتا مگر وہ سجدہ تعظیمی ادب سلام کرن دا طریقہ آخری شریعت اللہ تعالیٰ نے یہ بھی چور دروازہ بند کرتا بے نیت کون بہندا پھرو گا لوگ خدا بنا کے انہوں سجدے کری جانے مڑ کے مکر جان گے اسی تے تعظیم نہیں کرنے رستہ ہی بند کر اور یہ ایڈی پیاری کتاب مولانا مرزا خان بریلوی رحمۃ اللہ علیہ نے لکھی بوڈی کوئی بندہ نہیں لکھ سکتا کسی بندے نو توفیق نہیں ہوئی بے قرآن اور حدیث تفسیر اور فقہ کی روشنی ایڈی ضخیم کتاب لکھے سجدہ تعظیمی الحرام الزبدۃ الزکیہ قبراں دے پجاریو قبراں دی پجاریو کڈا تہاڈی قبر ورگا منہ ہے اے جے سانو آندے ہن نا قبراں دے پجاری قبراں دی مٹی کھان والے اوے اے کرن والے اوے او کرن والے ا ویکھ لو تہاڈے ابو جی ساق صاحب کی پیاندے نے او اسی تے پہلا جانے ہاں او جڑا سجدہ کردے نے رکوع کردے نے جڑے طواف کردے نے انہاں دے اہل سنت و جماعت حنفی بریلوی مسلک نہ کوئی بھی تعلق نہیں او تہاڈا ساق او تہاڈے ابو جی کی پیاندے نے اعلی حضرت دی تعلیمات فتاوا رضویہ پڑھ کے سنانے ہیں تانوں اسی تو دسنے آ کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے روزہ اقدس ہے فتاوا رضویہ چ اعلی حضرت نے لکھیا ہے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے روزہ اقدس تے جا کے بھی رکوع دے برابر نہیں جھک سکدے تے ایک عام قبر والے سجدہ کرنا سنی سجدہ کرے یا سنی رکوع کرے یا سنی طواف کرے سوال ہی پیدا نہیں ہوندا اے جڑے بھابی دیوبندی نے نا جناب اے اپنے بندے ہائر کردے نے اے سجدے کرواندے نے اے طواف کرواندے نے تے اے پھر ویڈیو بناندے نے پھر اہل سنت و جماعت حنفی بریلوی مسلک دے نال منسوب کردے نے آندے نے جی ویکھو جی جناب ویکھو اپنا جڑا نا اے سنی قبراں چٹ نے قبراں دے پجاری نے انج حالانکہ ساڈی تعلیمات جڑی تواڈے ابے بھی من گئے نے کہ جیڑی کتاب اعلی حضرت نے توحید تے لکھ دتی ہے نا قبراں دے سجدے تے طواف کرن دے حوالے نال ایہو جی کتاب کسے بھی نہیں لکھی اے تواڈے ابو جی من گئے نے تے تسی کن ٹوٹے چھوٹے ٹٹو ٹہرے نہیں مننے والے ہیں اسی تے پہلے ہی تانوں آندے ہاں کہ قبراں نوں سجدے کرنے رکوع کرنے قبراں طواف کرنے والے اسی نہیں اے تسی ہو تسی یہ کام کرواندے ہو بندے ہائر کیتے تہاں پیسے دیندے ہو نا بندیاں نوں پھر ویڈیو بناندے ہو سانوں بدنام کرن واسطے لیکن یاد رکھیا جے انج بدنام نہیں بندہ ہوندا بدنام تسی اللہ دی ذات دی طرفوں ہو گئے ہو بدنامی ادو مقدر بن جاندی ہے جد رسول اللہ دی محبت دلوں نگل جاوے ہویا کہ نہیں ایکسپوز قبراں دے پجاریو کڈا بجو ورگا تہاڈا منہ ہے قبراں دے پجاریو اے اعلی حضرت اعلی حضرت اجے تہاڈے ابو جی دس دے نے پے اعلی حضرت یہ تعلیمات نے سن لو عوام پوری سن لے جڑا بندہ قبر تے سجدہ کردا ہے رکوع کردا ہے یا طواف کردا ہے اہل سنت و جماعت حنفی بریلوی مسلک دے نال کوئی دور دور تک دا بھی تعلق نہیں بلکہ وہ دیوبندی ہے وہ اہل حدیث ہے وہ اہل تشیع ہوئے میں ثابت کر دیاں گا تانوں کہ دیوبندی طواف کردے نے دیوبندی سجدے کردے نے جڑے ہندوؤں دا پرساد کھا سکدے نے جڑے کاں نوں حلال آ سکدے نے جڑے گاں دا گوبر تے پیشاب کھا سکدے نے نا قبر نوں سجدے بھی وہ کر سکدے نے قبر دا طواف بھی وہ کر سکدے نے اے تہاڈے ابو جی من گئے جے کہ اعلی حضرت نے جڑا کام کیتا نا تے فتاوا رضویہ پڑھ کے سنانے آ کہ ساڈی تعلیمات نہیں لیکن تسی اپنے جو تانوں بے ادبی دا تہاڈے تے الزام جا لگا حسام الحرمین تے کفر دے فتوی دھون واسطے نا تسی ساڈے تے پھر آندے او سنی قبراں دے پجاری او اے کردے او کردے حد ہو گئی